میں تہاڈا اپنا بھرا نصیر چدھڑ محمود پوریا، میرے نال اج بہت وڈی ہستی جناب موجود نے، بھائی باور شیر کانجو صاحب۔ تھوڑا اپنا تعارف وی کراویا جے تے ہور وی آ بھرا موجود نے۔ جی جناب، میرا تعارف ایہہ ہے کہ میرا نام باور شیر ہے، اصل نام ہے، تے اونج بھاویں چوہدری باور شیر کانجو دے ناں توں جانیا جاندا ہے زیادہ تر ہے۔ تے یوٹیوب دا وی ناں تے فیس بک دا ناں ہے، فیس بک پیج وی اج کل میں اپنا جیہڑا ہے اوہ وی زیادہ تر استعمال کر رہیا، چوہدری باور شیر کانجو آفیشل دے ناں توں۔ تے اسی جناب میرے آئے آں سارے دوست نصیر چدھڑ المعروف پھلاں والے کول ہے۔ تے دریا چناب دی بڑی مشکل ہی سانوں ملے نے، لیکن ملن والا تے ناں نہ نے تے دس پوندی وی تے اک مال نوں پٹھے پیندا پیا ہوسی۔ تے اسی کہ ایڈا ٹک ٹاک فیمس سٹار ہو کے فیر مال نوں پٹھے تے واہی نوں پھیرا ماردا ودا دریا چناب کنارے آ کے سانوں ملے نے۔ تے ایتھے جناب میرے اسی نال گھیر لئے، ہن اسی کہ ساڈے نال کجھ کیتی جاؤ تے مڑ کے گل جاوے۔ جی نصیر صاحب، ہن تسی جی سناؤ سانوں کوئی دوہڑے۔ پھلاں والیا توجہ کرنی ہے بس۔ سدا امن دی چھاں رہے، سنگ زندگی دے نہ بے امنی دی دھپ نکلے۔ میتھے ویکھ کے بدل بیماریاں دے، کل سجن غریب دے چھپ نکلے۔ اسے وجہ توں جسم دے شہر وچوں ساہ صدق دے کر کے چپ نکلے۔ بجائیں دے کے خون بچاونا آئی، اوہدے خون دے ہور گروپ نکلے۔ واہ۔ پھلاں والیا اج تہانوں اک ہور وی شے وکھینا۔ او دوجی من تے بیٹھے آ دو جنے۔ انہاں چوں آ جیہڑا بیٹھا ہے نا چڑھدی سائیڈ ول، ہاں، ایہہ بندہ مینوں آہندا آئی ساڈے ول توجہ کر۔ جدوں توجہ اینوں میں آکھیا مچھیاں پھڑدا ہے تے دریا توں، میں کہیا کوئی ساڈے نال وی کریں تے توجہ ہونی ہے۔ توجہ ہونی ہے، ہاں جی۔ کردا ایہہ کوئی نہ، اگلے تے مسکین دا کوئی بہن پاڑ آ چھو میری۔ چھو میری۔ پیا تے او جناب لیندو گیا، جال لا لگا، انہاں نے آکھیا بس ٹھیکیدار آئے، پتہ نہیں کون۔ ہاں، اودوں دا ہن شاید میرے آرے تے من تے ڈک ڈنڈے کھاندا ودا ہے۔ ہور باور صاحب؟ بس دعاواں۔ کوئی گل بات سناؤ۔ آ میرے جناب یوٹیوبر دا سبسکرائبر نے تھوڑے جیہے 200-250، انہاں نوں کوئی چنگی جیہی مت وی دیو چا نال۔ مت کیہڑی دینی ہے، اسی کیہڑے سبسکرائبر اتے حاضر وقت آلریڈی اگے موجود نے، ویکھ رہے نے، انہاں نوں تے اسی اک ریکویسٹ ہی کر سکدے، جتنا ہو سکے محمد نصیر چدھڑ المعروف پھلاں والے کیہڑا، سوری، یوٹیوب چینل بنایا، اوہنوں پروموٹ کرو، اوہنوں ویڈیو ویکھیا کرو، شیئر کیتا کرو جتنا ہو سکے۔ اگاں دوستاں نوں وی اس نوں ریکویسٹ کیتا کرو وی ہاں، جتھے کسے دا ٹچ موبائل پھڑو، سبسکرائب کر انشاءاللہ تہانوں ودھیا ودھیا تے فرمائشی دوہڑے تہانوں اس یوٹیوب چینل تے ملدے رہسن کرسن۔ جے اگر تہانوں فرمائش تے اپنے ناں توں وی تسی بنوایا، بالکل۔ بنوانا ہووے، اوہ وی کمنٹ تسی کیتا کرو۔ انشاءاللہ تہاڈے اس یوٹیوب چینل اتے اوہ تہاڈے دوہڑے وی آندے رہسن۔ اسے طرح نصیر صاحب، نہیں مطلب بعض اوقات ایسا وی ہو جاندا ہے نا، آ کے دے وچ کس ٹائم دبو the message آندے نے، اس ٹائم مڑ بندہ بھل وی جاندا ہے۔ نہیں، اوہ کمنٹ پڑھی دے نے بادشاہ، دو ترے دوہڑے انشاءاللہ صبح پرسوں بنانا نا، جے پورا ٹائم نہ ہی پیا بندا، بارشاں بورشاں ہوئیاں، ٹھڈ بڑی ہوندی ہے، آ مساں پٹھے لتاں دھریک کے بندے نے۔ تے اج ماشاءاللہ دھپ شپ نکلی ہے۔ ہاں، وے ماشاءاللہ چمک رہے کانجو صاحب وی، میں وی۔ تے باقی دعاواں یاد رکھیا، لو you ہو گیا۔